من ٹھارے آ گیا میں تو بیدار کرنے واسطے شروع کیتے تو ستے نہ رہا جو رب دا سوہنا من ٹھارے آ گیا لے کے دنیا لئی پیار آ گیا بی بی آمنہ لکھ مبارکاں رب دا سوہنا دلدار آ گیا رب دا سوہنا من ٹھار آ گیا نصیب حلیمہ دا رب جگایا نصیب حلیمہ دا رب جگایا سونے نو چک کے گودی چ پایا دو جہانا دا سردار آ گیا رب دا سوہنا من ٹھار آ گیا ہاں نکی نکی گل تے قتل ہو جاندے نکی نکی گل تے قتل ہو جاندے لوگ بچیاں نو زندہ دفناندے ظلمت مٹان لئی جہالت مکان لئی انوار آ گیا رب دا سوہنا من ٹھار آ گیا میرے نبی دی مثالی نہیں مل دی میرے نبی دی مثالی نہیں مل دی دساں کی تینوں گل اپنے دل دی میرے دل نو تیرے دل نو قرار آ گیا رب دا سوہنا من ٹھار آ گیا بی بی آمنہ لکھ مبارکاں رب دا سوہنا دلدار آ گیا مختصر حمد و ثنا اور درود و سلام تو بعد واجب الاحترام انتہائی قابل قدر سامعین کرام اللہ رب العزت دا انتہائی فضل و کرم ہے کہ اللہ مالک نے مینوں اور توہانوں اپنے گھر دے اندر جمع ہون دی توفیق عطا فرمائی دعا کرو اللہ سب دا آنا قبول و منظور فرمائے میرے برادر مکرم مولانا زبیر فاروق صاحب جڑے ماشاءاللہ رنالہ تو سفر کر کے آئے انہاں نو ویکھ کے میری تھکاوٹ لے گئی اللہ تعالیٰ انہاں دیاں تھکاوٹاں بھی دور کرے ماشاءاللہ بہت بڑے ورکر نے رنالہ دی پہچان نہیں اللہ تعالیٰ انہاں نو دن دگنی رات چگنی ترقی عطا فرمائے اور اللہ تعالیٰ انہاں نو صحت و عافیت والی لمبی زندگی دے اللہ تعالیٰ انہاں دا سایہ رنالے والے دے سر تے ہمیشہ قائم رکھے اجی کہہ دو آمین اور اسی طرح میرے محترم بھائی مولانا شاہد ادریس مدنی صاحب مولانا عبدالمنان ناصم صاحب اور مولانا ارشد ڈوگر صاحب دیگر جتنے علماء کرام اللہ تعالیٰ سب دیا محنتاں قبول فرمائے حضرات محترم ربیع الاول چاند نظر آ گیا تو انہوں پتہ چلیا کہ نہیں چلیا او دوجے محلے دی مسجد چکر لا لو پتہ لگ جائے گا میں ویسے نہیں سی پتہ میں راہ چاندیاں پتہ لگ گیا کہ نکے نکے بال نا او بازار چ نکل کے تے مرحبا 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 تے نماز عشاء کسی ایک نے نہیں پڑھی اللہ تو میں موضوع اور دیتا گیا سی لیکن میں سوچیا کہ چلو ماشاءاللہ ربیع الاول شروع ہو گیا تو انشاءاللہ الرحمن نبی علیہ السلام دی سیرت دا تذکرہ ہوئے گا آقا علیہ السلام دی آمد اور آپ دے بچپن اور یتیمی دا ذکر کراں گا میں وقت پہلے ہی بہت ہو چکے ہیں صبح ویسے بھی جمعہ ہے اور میرے متعلق کا پتہ ہے میری بہت ساری ذمہ داری ہوں یعنی میری اپنی کوشش ہوتی کہ جلدی ٹائم نال بندہ فارغ ہوئے گھر پہنچ جائے تو کوشش کراں گا کہ میں نہایت اختصار دے نال نبی علیہ السلام دی سیرت دے اس پہلو نو ذکر کراں اللہ کو دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ مینوں اور تہانوں سنا کے سمجھ کے او دے مطابق عمل کرنے دی توفیق عطا فرمائے بلا کسی تمہید دے میں اپنی گفتگو دا آغاز کرنا توجہ کرنا ذرا
میرے اور تسان دے پیر و مرشد جناب محمد باواز بلند کہو صلی اللہ علیہ وسلم۔ آج پتہ چلنا چاہیے کہ میرے پیغمبر دی سیرت دا تذکرہ ہویا ہے۔ دو چک دی اس مسجد عمر فاروق اندر آن والے نے میرے پیغمبر دا نام سن کر کے درود رج کے پڑھیا تے گج کے پڑھیا ہے۔ میں دعانوں بار بار نہیں کہنا نبی پاک تے درود پڑھن دا، او امتی کادا جنوں کہہ کے درود پڑھانا پوے۔ ایک مرتبہ میرے پیغمبر تے درود و سلام پڑھو گے، اللہ سمانا تو 10 رحمتاں دا نزول فرمائے گا، 10 گناہاں تے معافیاں دے قلم اور 10 نیکیاں لکھ دیتیاں جان گیاں، جنت دے اندر 10 درجے بلند کر دیتے جان گے۔ اس واسطے جدوں بھی میرے پیغمبر دا نامی اس میں گرامی آئے، باواز بلند کہنا صلی اللہ علیہ وسلم جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ میرے محبوب علیہ السلام جدو اس دنیا کائنات دے اندر تشریف لے کر کے آئے نے، مسند احمد دے اندر روایت موجود ہے، میرے پیغمبر دی والدہ ماجدہ سیدہ بی بی آمنہ فرماندیاں نے مینوں خواب آیا کر دے رسول اللہ دی پیدائش تو پہلے میں اپنے جناب خوابہ دے اندر بڑیاں سونیاں چیزاں دیکھیا کر دی۔ ایک رات میں نے یہ بھی خواب آئی نا کہ میرے بدن دے وچ ایک روشنی نکلی ہے اور وہ روشنی پوری کائنات دے اندر پھیل چکی ہے نا، مشرق و مغرب دے نال روشن ہو گئے نے، حتیٰ کہ ملک شام دے محلات بھی اس روشنی دے نال روشن ہو گئے نے۔ اللہ اکبر، اللہ میں سمجھ گئی اللہ تعالیٰ کچھ بڑیاں خوشخبریاں سنانا چاہتے نے۔ اللہ اکبر، اللہ جدوں میرے پیغمبر اس دنیا کائنات تے تشریف لے کر کے آئے، فجر دا ویلا ہے، ادھروں جناب رات دا اندھیرا ختم ہو رہے، سورج دی روشنی طلوع ہونے والی ہے۔ اللہ رب العزت نے بدر منیر نو بھی روشن فرما دیتا ہے۔ اللہ رب العزت نے اپنے محبوب پیغمبر نو اس دنیا کائنات دے اندر اللہ نے مبعوث فرمایا۔ لوگوں میں گل کرنا چاہنا، جدوں شام دا ویلا ہویا، شام دا ویلا آسمانہ دا سورج اے مغرب دے اندر جا کر کے غروب ہو گیا، لیکن جڑا بدر منیر اس صبح رب کائنات نے اس دنیا دے اندر مبعوث فرمایا سی، قیامت دیاں دیواراں تک غروب ہو سکدا نہیں ہو سکدا۔ جدوں اس بدر منیر دیاں روشنیاں مک جان گیاں، اگلے دن قیامت ہوئے گی۔ اللہ اکبر، اللہ سننا لگے گی بلان کو صحیح کرو، آواز بڑا ساکے چیدہ پیا۔ اللہ اکبر، توجہ کرنا حضرات محترم، غور کرنا، ذرا میں جنہ باتوں کا ذکر کرنا چاہنا۔ میں اپنی گل اس انداز اندر سناواں تہانوں، او سارے جگ وچ ہوئی روشنائی تے مکے وچ چن چڑھیا۔ ہن پتہ چلنا تہاڈا، اج پتہ لگ جائے کہ تسی نبی پاک دا تذکرہ سنن واسطے آئے ہو۔ لوگ اے نہ کہن وہاں بھی نبی پاک دا تذکرہ نہیں کر دے، آؤ اس یہ انداز اندر اپنے پیغمبر دا ذکر کرنا ہے تاکہ ساڈے متعلق کوئی اس طرح دا کوئی الزام نہ لگائے۔ او سارے جگ وچ ہوئی روشنائی تے مکے وچ چن چڑھیا، مکے وچ چن چڑھیا، مکے وچ غلے خوشبواں دے غل گئے، رب دیاں رحمتاں دے دروازے کھل گئے، ہے جے رحمت رم جم لائی تے مکے وچ چن چڑھیا، تے مکے وچ چن چڑھیا۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا حضرات محترم، غور کرتے چلے جانا۔ اپریل دی 22 تاریخ 571 عیسوی جدا اج 2021 پہ چل دے۔ اللہ اللہ، اور ربیع الاول دی زیادہ تر
تر مورخین نے 9 ربیع الاول تاریخ بتلائیے، کچھ نے 12 ربیع الاول دا ذکر کیتا ہے۔ بہرحال جدوں بھی میرے پیغمبر اس دنیا کائنات دے اندر آئے، اس دنیا تو اندھیرے مکان واسطے آئے میرے پیغمبر، جہالتہ مکان واسطے آئے میرے پیغمبر۔ جدوں میرے نبی اس دنیا دے اندر آئے نے، رحمتاں لے کر کے آئے نے، کائنات دے لوگوں برکتاں لے کر کے آئے۔ لیکن میں جس پہلو دا ذکر کرنا چاہنا، وہ میرے پیغمبر دا بچپنے تے یتیمی والا بچپنے۔ اللہ اکبر اللہ، میرے نبی دنیا تے آئے تے میرے نبی دی آمد تو چند ماہ قبلی میرے نبی دے والد ماجد سید سردار عبداللہ سے دنیا تو جا چکے نے۔ اللہ اکبر اللہ، جدوں اس طرح نو مولود گھر دے اندر آمد ہے، اولاداں والے بیٹھے ہو، جان دے ہو نا، وہ کسے نو خوشیاں خون نہ خون، ماں پیاں نو تے بڑیاں خوشیاں ہویا کر دیاں نے، باپ نو الگ چاہ ہندے نے، ماں نو الگ خوشی ہندی ہے۔ اے اپنے نو مولود دے چہرے والوے کر کے اپنے غم بھول جایا کر دینے۔ اللہ اکبر اللہ، لیکن جناب لوگ اج میرے پیغمبر نال محبت کرنے واسطے موجود نے، اج میرے پیغمبر دا سگا باپ دنیا تے موجود کوئی نہیں۔ اللہ اکبر اللہ، میرے نبی ایڈے سوڑے سڑے جڑا ویکھدا میرے پیغمبر دیاں تعریفاں کردا اپنے اپنے امداد اندر۔ اللہ اکبر اللہ، سردار عبد المطلب نو دسیا گیا جو میرے پیغمبر دے دادا لگ دے نے۔ اللہ اکبر اللہ، تو آٹے مرحوم بیٹے عبداللہ دے گھر اندر اللہ نے انہاں دی نشانی بھیجیے۔ سردار جی چل دے آئے نے، ان جا کر کے اپنے پوتے نو اٹھایا، ان چہرے وال نظرہ ماریاں نے، سیدہ آمنہ نو مخاطب کر کے فرما دینے، اے آمنہ دسنا بیٹے دا نام کی سوچے آئی۔ امام سیدہ آمنہ فرما دیاں نے، میں اپنے بیٹے دا نام محمد رکھے آئے۔ آپ فرما دینے، میں اپنے بیٹے دا نام، میں اپنے پوتے دا نام محمد سوچے آئے۔ احمد دا معنی تعریف کرنا والا، محمد دا معنی جی دی سب تو زیادہ تعریف کیتی جاوے۔ اے دوویں نام ہی میرے پیغمبر دے دنیا تے، اے دوویں نام ہی میرے پیغمبر دے آسمانہ تے بھی نے۔ اللہ اکبر اللہ، آئیے توجہ کرنا حضرات محترم، غور کردے چلے جانا۔ اللہ اکبر اللہ، 7 دن گزرے، عقیقہ کیتا گیا میرے پیغمبر دا، مکے دے چودھری تے سردار آئے نے۔ اللہ جدوں آ کر کے پوچھیا نا، سردار جی، سردار عبد المطلب نے پوچھ دینے، سردار جی دعوت تے کھوا دیتی جے پر اپنے پوتے دا مکڑا نہیں جے وکھایا۔ اللہ اکبر اللہ، نالے نام پوچھ دینے، دسیا کہ نام محمد رکھیا گیا ہے۔ ایک کہندے نے یار خدا نام پہلے تے نہیں سنیا، نالے نام تے جناب اوکھا جا لگ دے، زبان تے چڑھ دے کوئی نہیں۔ اللہ اکبر اللہ، آپ فرما دینے صبر کرو ذرا، میں تہانوں اپنا پوتا لیا کر کے دکھانا۔ انج میرے پیغمبر نو سامنے لے آندا گیا نا، انج میرے محبوب دے چہرے تے لوکاں نے نظراں پائیاں نے۔ اے مکے دے سردار تے چودھری میرے نبی دے چہرے ول ویکھدے نے، تعریفاں کیتے بغیر نہیں رہ سکے۔ اللہ اکبر اللہ، کیوں میں تے کیا کرنا وا، رب کائنات نے فرمایا ہوئے گا، اے میرے سونے محمد کی ہویا جے تہاڈا باپ سر تے کوئی نہیں تہاڈیاں تعریفاں کرن لئی، کی ہویا جے تہاڈا باپ نہیں تہاڈے نال محبت کرن لئی، میں رب تے غیوانا، میں نہ کائنات دے لوکاں دے کولوں تہاڈیاں تعریفاں کروا دیواں گا۔ اللہ اکبر اللہ، اے لوگ میرے پیغمبر نو ویکھدے نے تے تعریفاں پہ کردے نے۔ اللہ سردار جی فرماندے نے، ہن دسو ادوں کیڑا نام جچدا ہے، محمد نام کیسا رکھیا ہے؟ لوگ کہندے نے سردار جی بالکل درست نام رکھیا جے۔ اللہ اکبر، ادھر توجہ میرے ول کریا جے، غور کریا جے۔ اللہ اکبر اللہ، میرے پیغمبر نو سب تو پہلے جس لونڈی نے دودھ پلایا، ابو لہب دی لونڈی جدا نام سویبہ یا سوبیہ دسیا جاندا ہے۔ اللہ اکبر اللہ، باب دے اندر بعد روایات دے اندر آندا ہے، انہاں نے اسلام بھی قبول کیتا اور میرے پیغمبر انہاں نو امی جان کہہ کر کے بلایا کردے سن۔ اللہ اکبر اللہ، اور مکے دے دستور دے مطابق بنو سعد قبیلے دیاں دائیاں آئیاں نے، انج مکے دے اندر چکر لگا رہیاں نے۔ مکے دے سرداراں تے چودھریاں دے بچے اپنے دیہاتاں دے اندر لے جایا کردیاں سن، اور جا کر کے انہاں نو معاوضے دے بدلے دے اندر پروان چڑھاندیاں، پرورش کریا کردیاں۔ اللہ اکبر اللہ، جان دے انہاں دیہاتاں دے اندر ہر غذا خالص مل دیے، دودھ بھی خالص، گھی بھی خالص، کھان والیاں چیزاں بھی خالص ہویا کردیاں نے۔ اور دیہاتی بچے شہر والے بچیاں دی نسبت تندرست ہوندے نے، اور انہاں دے جسم بھی مضبوط ہوندے نے۔ اے
اے مکے دے لوگ بھی اپنے بچیاں نو دیہاتاں دے اندر بھیجے اگر دے اللہ اللہ اے بنو سعد قبیلے دیاں دائیاں آئیاں اور انہوں نے آ کر کے بڑے بڑے سرداراں امیر لوکاں دے بچے اٹھا لینے جیڑی